يا رسول الله يا أولي الصلاة والسلام التماس دعا بره حجة خدا اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى بائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته ونتمتعه في طويلا رب اشرا لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا عزيز ازني من كل عزيز رب اني مغلوبا فانتصر يا مولتي يا فاطمة اغثني بحق دم الحسين الى عزت آل محمد واسطے مجلس پاک نو اپنی بارگاہ الہی قبول فرما الہی عزت سیدہ دا واسطے اس مجلس پاک دا ثواب مرحوم مغفور میاں سید حسن امام دے نام اعمال درج فرما مالک مرحوم تیرے عاشق حسین دا زدار ہی ماتمی آئی نمازی آئی مالک مرحوم کلو کو زندگی اچ گناہ سرزد ہوئے تا با محبہ امام حسین معاف فرما مالک عزت سیدہ دا واسطے حاضرین دے لوائقین دے بھی درجات بلند فرما مالک انہاں نوں ارساں نوں بروز قیامت حسین بادشاہ دے سنگتیاں چ شمار فرماویں بالخصوص چودھن دی عزت دا واسطے پیر میاں حسن امام دے بچیاں دی پیر زین امام اور پیر سید اون امام دی زندگی دراز فرما بی بی دیاں تکلیفاں دا واسطے انہاں دی پریشانی دور فرما مالک بھراواں دا جوڑ سلامت فرما انہاں دی والدہ دی زندگی دراز فرما عزت سیدہ دا واسطے اس گھر نوں تا قیامت شاد آباد فرما مالک یوسف زہرا حضرت امام زمان دا ظہور فرما موت تو پہلے سے سارے نوں 14 دا زوار بنا جو دعا منگی جو دلے چن جو یار نہیں حاضرین دے دلے جو دعا من میاں امام دے دلے جو دعائے سیدہ دے خالی ولن دا واسطے دعاؤں نوں مستجاب فرما تکمیل دعا دی خاطر مل کے بواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد جویں 14 لائے کے صلوات واجب سمجھ کے صلوات دی تلاوت کرو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق لم یزل دنا بلند بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سنائیں دے سونے دانے دا سونے نائیں بھائی اک زباؤں کے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی علیہ السلام دی عظمت تے اچھے آواز نال نعرہ حیدری یا علی علیہ السلام مل کے سارے بلند آواز نال صلوات دی تلاوت کرو سارے صلوات پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سلوات بی بی آدھی میرے پیو دا تخت سنبھال کی دائیں کان
حسین دی مہاراج جی نے بلو میں نوکر ہاں آغاز مجلس سے بابا ہن شاہ جی مولا تنو سکھ سے دے وے اے ایام جناب سیدہ دے 13 اور 3 جمادی الثانی دے درمیان جڑے دن نے اے حسین بادشاہ دی دکھی ماں دے دن نے اور 6واں بادشاہ محفوظ و ممبر تے کھوتا علم دے کول 14 دی عدالت وچ بھی انا تساں عزادار ہو تساں ماتمیاں تہاڈی ہے نکلدی پئی ہے لیکن 6واں بادشاہ پیا فرمائندا ہے جتنا ہو سکے میری دادی نو اتنا رونا کر بلو بھائی حسین دی مہاراج نے بابے دے ممبر دیکھو میاں صاحب ہر عزادار بیٹھے ہو ماتمی بیٹھے ہو تسیں دھی والے بیٹھے ہو جڑے عزادار ہو جدہ بی بی آویا محمد تعظیم واسطے کھڑا ہو ونجیا اس لیے ویکھ کے اللہ دے رسول آکھیا سیدا میں آپ نہیں کھڑدا مینوں اللہ دے تعظیم کار بابے دے در ونجن دے بعد بی بی بابے دے دربار چ گئی ہے ذہن چ آئی جدہ میں ویسا میرے بابے دے کلمہ پڑھن والے میری تعظیم کرے سین واہ واہ حسین دی مہاراجیوں نے کہ نہیں آخیا سیدہ تھک پی حسین بہو دیر کھڑن دے بعد سید بادشاہ بابے دے منبر دے اگوں اپنے رعایت دے اگوں جڑے عزادار بیٹھے محمد دی پیا دی میں دے پیو دا محمد دی بابے دے کلمہ پڑھن والے انوادی کھڑیے حق نہ دے بے سگا او میں نے پیو دا لکھیا اون دے منبر اگوں جھٹلا نہیں اگلی صدر دے ہر منبر دی عزدار دی ہے بلند ہونی چاہیے رو رو کے بیان دی قتل حسین رو رو کے بھیا دیا مسلمانوں میری دھی مسلے دیا ویا دائیا دے سارے دیا دیا اتنے دکھ کلمہ پڑھا نہ لیا حاجی صاحب تو صحابے کیا یو محمد دھی آج بھی غریب ہے جتنے بھائی جان عزدار بیٹھے ہو کربلا ونیو بھائی جان کربلا وسطہ پیا ہے کوفہ ونیو نجف دوالی علی وسطہ پیا ہے شام ونیو جیڈی رولیے محمد دی آج بھی بسنی پئیے کیڈی حسین دی دکھی مائے آج بھی بطول دی قبر تے چھا نہیں دھوپ تے قبرے بلوی بلوی حسین دی مار رب جی حاجی صاحب میں نوکراں محمد دی بابے دے دربار تو واپس اپنے گھر لے چاہیے دکھ اتنے نیتھے نا بھائی جان محمد دی دیوال سفید ہو گئے نا مکانیوں کمر جھک گئی ہے اپنی مسلط بویں لگی ہے علی دی دھی آدھی مائی سیان کے باؤے عام مسلط نہیں منی ماں بطول بھلو بھی میرے پاس سے بیکھی ہیں میری ماں بطول دی مسلط ہے لوگیاں دی اما ہونے گئے آوے تو اڈے وال سیاہن کمر جھکی ہوئی کوئی نہیں ہے اما ساڑھے ترائے گھنٹیاں دے بعد آئے تو اڈے وال سفید بھائی مزر جدہ دھیے گل کی تیے گل چمی بھی بھائی بھائیاں نا رو رو کے بھائیاں دیے کے ڈسار رو رو کے بھائیاں دیے شبیر
صاحب مات دی گل کیتی ہے جویں سیداں دی کنیز تیری میری سین بی بی فضا سنیا ہے رو کے آندی ہے حسین دی مات سا شام کینو آ دے ستر سنی بھائی جان حل کی آئی مدینہ جدا کے دسا بی بی شام کینو آ دے نا اس نے دنیا حسین دی ماں رو کے پیا دی اونوں شام سڑے دے میں نوکر رو رو کے حسین دی ماں پیا دی اونوں شام سڑے دے ہائے وہ ہن فضا جیندے موڑ ہوئے باؤں تنگے ہر موڑ تے رکنا ہائے وہ پے ویندے کوئی پردہ دار جلنگے آخری وین میری توقع تو سونی عبادت ہوئی ہے اس ہنجواں دا صدقہ پیر سید حسن امام دے مولا درجات بلند فرماوے حسین بادشاہ دی دکھی ماں دا صدقہ پیر اون امام دے مولا حاجات پوریاں فرماوے جڑے ہے کر کے رون دے بیٹھے ہو بابا اون شاہ جی محمد دی 28 سفر نو یتیم ہوئیے ترے ربیع الاول نو بابے دے دربار وچ گئیے جے ہے کر سکے حسین دی عزت دی قسم ہے سات ربیع الاول دی ڈھلدی دی گرائی مسلمان دروازے تے آئے نا اوہ دروازہ ہی جتھا محمد کھڑ کے آندے بطور اجازت میں محمد اندر آوں واہ واہ حسین دی میں نوکرا بھجن میں نوکرا اس دروازے تے آ کے کھڑے نا اونچا بولن بی بی اندر آئیے جڑے بندے آندے حسین بادشاہ دے بابے دی ولایت عام ولایت نہیں ہے پہلی ولایت بچاون والی محمد دی ہی ہے علی دی ولایت دی محافظ جناب سید آئے اجائی تری ہائے نی نکلی ہے ولایت بچاون دی خاطر حسین دی ماں دا پاسا زخمی ہوئی ہے ولایت بچاون دی خاطر حسین دی ماں دا بھائی جان موصل شہید اے دروازے تے آ کے اندر سیدہ علی نو کڈ جڑے سید بیٹھے ہو بی بی آن دی اللہ دے قرآن دی ترتیب پیا دیندا ہے اس لیے صحابی مسلمان نہ دینا اگر علی نہ آیا دروازہ جلا چھسائیں بی بی آن دی حیا کرو بھلوی بھلوی حسین دی ماں راضی نے بھائی جان نہ حیا نے کیتا دروازہ جلایا ہے سید واجب ہے بلند کرے آئے چلا دروازہ نے جلیا اتنا کمی نے دھکا دیتا ہے سید دا اندرو تیری دادی زہرا ہی پچھو دلوار آئی ہے بلدویا دروازہ حسین دی ماں تے جھنے آیا میں پیا نہ ڈٹھا بلدا تڑپ دی رہی دکھی حسن حسین
تعالى لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين سامنے محترم سیدت ممبر زاکر رمید برادر زیوکار جناب زبان فخر عباس فخر اور فوراً بعد سید زاکری سفیر اعضا بحر المصرف کالج گسید جناب زبان باب سید مختار حسین شاہ صاحب آپ پر بھی ٹھیک چار بجے سید زاکری زبان باب سید عمر عباس روانی آپ بکھر انشاءاللہ تشریف فرمانے کتاب پرسن تو زندہ ممبر زاکر رمید زبان ملک فخر عباس فخر اور محمد والی محمد بن عطار صلوات